إن الحمد لله والصلاة والسلام على من لا نبي بعده سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے، بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب و عزیز ساتھیوں، بڑے ہی مقدر اور نصیب دی بات ہے کہ جس خالق و مالک نے اس پرفتن دور دی اندر مینوں تینوں اپنے گھر اندر کٹھیاں ہون دی توفیق عطا فرمائی۔ میں دعا کرنا اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے۔ جو کچھ میں احباب دے سامنے بیان کراں، میری دعا ہے اللہ میرے سمیت سانوں سارے انو تا زندگی اس تو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ ماشاءاللہ بڑا ہی پرمسرت موقع حافظ محمد حسنین صاحب ماشاءاللہ انہوں نے آج تراویح دی اندر اللہ دا قرآن زبانی ساڑھے سامنے تو تلاوت کی تھے۔ اسی دعا کرنے ہیں اللہ پاک اس نوجوان دیاں جوانیاں سلامت رکھے، اللہ پاک اس نو دین دا عالم با عمل بنائے، اللہ پاک دین دا دائی بنائے، اللہ رب العزت ادھے تمام فوج شدگان واسطے اس نو صدقہ جاریہ بنائے۔ جن احباب نے دیتے محنتہ کی تھی اللہ پاک انہاں دیا محنتہ کوششاں کاوشاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ حضرات، اللہ رب العزت دی کلام پاک جو جس مقام نو میں احباب دے سامنے تلاوت کی تے اللہ خالق کائنات فرما دے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ۔ پاک پیغمبر علیہ السلام تے اللہ دا قرآن نادل ہو رہے، فرمایا بے شک وہ لوگ جڑے اس بات دا اقرار کر لیندے نے کہ ساڈا رب اللہ ہے، ثم استقاموا پھر اس تے پکے ہو جاندے نے۔ پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما رہے، میرے پاک پیغمبر علیہ السلام کو لکان والا آئے، آکے کہنے لگا سونیا محبوبہ کوئی ایسا عمل دسو جڑا عمل میں کراں تے میری نجات ہو جائے۔ پاک پیغمبر علیہ السلام جی مینوں اللہ جنت عطا فرما دے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرما دے نے اپنی زبانوں اللہ دی وحدانیت دا اقرار کر، ثم مستقیم پھر اس تے قائم ہو جا، پکیاں ہو جا، اللہ پاک تینوں جنت عطا فرما دے گا۔ تو غور کر میرے ویر، توجہ کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام مکہ دی سرزمین ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام تو پہلے عرب دا معاشرہ جہالت دے گھٹا ٹوپ اندھیریاں دے اندر گر چکے ہیں۔ اس قدر جہالت دے اندھیرے نے کہ راوی بیان کر دے اللہ اکبر، اللہ کے سفر تے چل نکلیا، سفر تے جاندیاں رستے دے اندر خیال آیا کیوں نہ ہوئے میں عبادت ہی کر لواں، اپنے مجسمے نو نکال کے دی پوجا پاٹ کر لواں۔ سارا سامان پھول دے،
مگر وہ مجسمہ وہ بناوٹی خدا نہ مل سکیا۔ اللہ اکبر اللہ کہندے اونٹ نے پیشاب کیتے، پیشاب کرن تو بعد مٹی تھوڑی جی گلی ہوئی ہے، اس گلی مٹی دا میں مجسمہ بنایا ہے، مجسمہ بنا کے دے سامنے متھا ٹیکیا تے اگے چل نکلیا۔ اس قدر لوگ جہالت دے گھٹا ٹوپ اندھیریاں دے اندر کھر چکے سن۔ میرے پاک پیغمبر علیہ السلام آئے، آ کے میرے مصطفیٰ نے دسیا لوگوں حاجت روا اگر کوئی ہے تے آسمانہ والی ذات ہے، مشکل کشا ہے تے آسمانہ والی ذات ہے، بگڑیاں بنان والی، موت و حیاتی دی مالک، اچھے بری تقدیر دی مالک اگر کوئی ذات ہے تے وہ آسمانہ والی ذات ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے مکے والے انو جمع کیتا ہے اور میرے نبی فرماندے نے پڑھیے قولو لا الہ الا اللہ۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے پڑھ لو کلمہ پڑھ لو۔ میرے نبی فرماندے نے من آخر کلامی لا الہ الا اللہ دخل الجنہ، جس بندے دی آخری کلام لا الہ ہوئے گی اللہ جنت او دے نا لا دیندے نے، اللہ جنت او دا ٹھکانہ بنا دیندے۔ میرے نبی فرماندے نے قولو لا الہ الا اللہ۔ اے مکے والے لا الہ الا اللہ پڑھ لو۔ مکے والے عربی جان دے سن، انہاں نو دے ترجمے دا پتہ سی، تا انہاں جلیاں نہیں پائیاں، تا انہاں نے جناب ہو ہا کر کے جناب اپنا وقت ضائع نہیں کیتا، ترجمہ سمجھ دے سن۔ جے لا الہ الا اللہ پڑھ لیا تے لات تے منات نو چھڑنا پئے گا، لا الہ الا اللہ پڑھ لیا حبل تے عزا نو چھڑنا پئے گا، لا الہ الا اللہ پڑھ لیا تے غیر اللہ دے نام دیا منت منوتیاں چھڑنیاں پہن گیاں۔ اللہ اکبر اللہ میں صدقے توحید دا اعلان کر کے نبی جی نے پونڈان دی کھکھر ہلائی، یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی، بنے سارے دشمن لہو دے پیاسے، پھڑو مارو مارو دہائی دوہ جرم کیے اے ساڑے مبودان دا بے ادب جمعے، لئی پھر دئی کو خدا دی خدائی۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے رستے اندر کنڈے بچھائے جا رہے ہیں، میرے پاک پیغمبر دے رستے اندر گڑے کھودے جا رہے ہیں، اتے میرے پاک پیغمبر دے سر مبارک اندر پتھر مارے جا رہے ہیں، اتے میرے پاک پیغمبر نو مزمم کیا جا رہے ہیں، اتے میرے پاک پیغمبر علیہ السلام تے گندیاں اوجریاں سٹیاں جا رہی ہیں، مگر میرے پاک پیغمبر استقامت دا پہاڑ بنے ہوئے کہندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا۔ مکے والے او جانتے جا سک دیئے پر میں محمد کلمہ چھڑ سکدا، اے دی تبلیغ کرن تو میں بعد نہیں آ سکدا۔ میرے پاک پیغمبر دے یارانو مکے والے دکھ دینا شروع کر دیتے، میرے پاک پیغمبر علیہ السلام کو لائے نے سونے مکے والے بڑا پریشان پہ کر دینے۔ میرے پاک پیغمبر فرماندے نے میرے صحابہ ہونے نالی پریشان ہو گئے ہو، او پہلے لوگاں دی قصے تے واقع یاد کرو نا۔ اللہ اکبر اللہ کے جنہ دے جسم دے اندر میخاں گڑ دیتیاں گئیاں، جنہ دے جسم دے اندر میخاں گڑ کر کے ہڈیاں چورا چورا بنا دیتیاں گئیاں۔ اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ اکبر اللہ غور کریوں سونے ویرا توجہ کرنا۔ اللہ رب العزت فرمان دینے وَضَرَبَ اللَّهُ مَثَلًا لِلَّذِينَ آمَنُوا امرأة فرعون
فرعون اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین۔ اللہ اکبر۔ اللہ حضرت موسیٰ علیہ السلام چھوٹے جانے، اللہ اکبر۔ اللہ بی بی آسیہ انہاں دی پرورش کر رہی ہیں، اللہ اکبر۔ اللہ پہ جناب فرعون سامنے بیٹھا ہویا ہے، اللہ اکبر۔ اللہ پہ کہنے لگا نی آسیہ اے جڑا بچہ ہے میرے وال بڑیاں گہریاں نظراں نال ویندا ہے، اللہ اکبر۔ اللہ بڑیاں گہریاں نظراں نال ویندا ہے۔ بی بی آسیہ فرماندیاں نے حضرت کیوں ہیو جیاں گلاں کر دے ہو، سر دا سائیں جو سی عزت نال بلاندیاں نے، اللہ اکبر۔ اللہ فرماندیاں نے ہیو جیاں گلاں نہ کریا کرو، اے بچہ اینو کی پتہ ہے، جے نہیں تے میں تجربہ کر کے سمجھا دینی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام نو انج دور بٹھا دیندیاں نے، ادھر سامنے ایک اگ دا انگیارا رکھ دیتے تے ایک ہیرا تے جواہر موتی رکھ دیندیاں نے۔ حضرت موسیٰ علیہ السلام نو اپنی طرف بلا رہی نے، اللہ اکبر۔ اللہ ترکیب اے وے کہ جے موسیٰ لال تے ہیرے نو پکڑے گا تے فرعون نو قتل کر دے گا، اگ دے انگارے ول ودے گا تے بچہ نادان نو پتہ نہیں جان بخشی ہو جائے گی۔ اللہ اکبر۔ اللہ بی بی آسیہ دے کہن تے حضرت موسیٰ نے پیش قدمی شروع کر دیتی ہے تے بچہ سینہ جناب اس ہیرے پہ جواہر وال قدم اٹھانے شروع کیتے نے، اللہ اکبر۔ اللہ تے بی بی آسیہ بیلی دل اندر دعا کر دیا نے، خالقہ مالکہ اگر آج نہیں تے جواہر نو پکڑ لیا تے موسیٰ نو بچان والا کوئی نہیں۔ اللہ فرماندے ہونگے آسیہ تو کہیں نہیں بچان والا کوئی نہیں، میں کہنا ایدہ کو وال بھی ونگا نہیں کر سکدا، جنہوں رب رکھے انہوں دنیا دی کوئی طاقت نقصان نہیں دے سکدی۔ اللہ اکبر۔ اللہ خیر موسیٰ علیہ السلام بچپن دے اندر اگے بڑھ رہے ہیں، اللہ اکبر۔ اللہ تے ہیرے دی طرف بڑھ رہے ہیں، جبرائیل نے آ کر کے ہیرے دے اوپر ہاتھ رکھ دیتے، موسیٰ علیہ السلام نے اگ دے انگارے ول ودنا شروع کیتے، بچہ اینا جیڑی شے پکڑ دے اپنے منہ اندر پا لیندے، این اگ دا انگارا منہ اندر داخل کیتے جدی وجہ کر کے زبان جل جاندی ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دی زبان اندر لکنت سی، تائیں دعا کیتا کر دے سن، رب شرح لی صدری ویسر لی امری وحلل عقدۃ من لسانی۔ اللہ میری یہ زبان دی گرا کھول دے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اس کار اندر پربشاں پائیاں نے، پلے بڑے جوان ہوئے، اللہ نے نبوت عطا کر دیتی ہے۔ بی بی آسیہ کلمہ پڑھ کے مسلمان ہو جاندی ہے، اللہ اکبر۔ اللہ غور کرو سونے امیرہ توجہ کرنا، اللہ اکبر۔ اللہ فرعون دی بیوی جناب آسیہ نے کلمہ پڑھ لے، فرعون لئین نو پتہ چل دے تے سامنے بٹھا لیں دے، کہیں دے گھر دی تو بیوی ہو کے اوے سجدہ نہیں کریں گی، بدن وچ میں خامارا سختیاں جریں گی، وچ حیاتی ساری اوے تڑپ دی مریں گی، تینوں کسے چھڑانا ہے نہیں۔ اللہ اکبر۔ حضرت آسیہ فرما دیا نہیں، او ظالمہ تو اپنے ظلم دی انتہا کر، میں اپنے رب نال اپنے پیار تے محبت دی انتہا کر دیاں گی۔ اللہ اکبر۔ اللہ حضرت آسیہ دا شہانہ لباس اتروا لے آ جاندے،
कैदियां वाला लिबास पहना दिता गया है। हत्थां चो कंगन ते चूड़ियां उतार करके जनाब हथ कड़ियां पहना दित्तियां गईयां ने। पैरां दे विचों पंजेबां उतार करके ते बेड़ियां पहना दित्तियां गईयां ने। अल्लाहू अकबर सलेब ते सूली दे ऊपर बन दिता जांदा है। अल्लाह दा कुरान कहंदा है वा फिरौन ज़िल औताद, ए मेखां वाला फिरौन हजरत आसिया दे जिस्म दे अंदर जनाब इंज पैरां दी तरफों किल गड्ढने शुरू कर देंदा है। सारे जिस्म दे अंदर किल ठोके जा रहे ने। ओ कैसा मंदर होएगा जदों बीबी दियां हड्डियां सुरमा बन रहीआं होणगियां। अल्लाहू अकबर, अल्लाह ते मेखां गड्डियां जा रहीआं ने। वाह बीबी आसिया तेरे हौसले नू सलाम है। अल्लाहू अकबर, हज़रत आसिया इंज आसमान वल नजरां चुकदियां ने ते लबां ते मुस्कुराहटां जियां आ जांदियां ने। फिरौन कहंदा वेखो है ते महलां दी रानी है ते बादशाह दी बीवी है। अपने आप नू रब कहलवान वाला है, ओदे घर वाली ते पर आखिरी वेले पागल हो गई है। अल्लाहू अकबर, बीबी आसिया फरमांदियां ने ओए जालिमा पागल कदों होइयां। फरमाया फिर मारा खा के हासे का दे आ रहे ने। हजरत आसिया फरमांदियां ने फिरौन तू अपने जुल्म दी इंतहा कर दिती है, मेरे रब ने मेरे ते रहमतों दी इंतहा कर दिती है। अल्लाहू अकबर, अल्लाह कालत रब्बी बनीली इंदका बैतन फिल जन्ना। आसिया कहंदी अल्लाह सुन दुआ तू इस जालिम फिरौन कोलों, ओए मैनू बचा तू अपने कोल मेरी जगह बना तू। दुनिया दी लोड़ मैनू नागी। अल्लाहू अकबर, हज़रत आसिया फरमांदियां ने जालिमा जदों मैं लिलचाइयां नजरां नाल आसमानां वल वेनिया, मेरा रब आसमानां दी छत पाड़ के मेरा महल मेरे सामने कर देंदे ने। इन्नल्लज़ीना कालू रब्बुनल्लाह सुम्मस्तकामू ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका अल्ला तखाफू वला तहज़नू व अबशिरू बिल जन्नतिल्लती कुन्तुम तुअदून। फरमाया जेड़े बंदे इस बाप दा इकरार कर लेंदे ने साडा रब अल्लाह, फिर ओदे ते पक्के हो जांदे ने। अल्लाह फरमांदे ने मैं आसमानां तो फरिश्ते नादल करना वा जेड़े इन्हां नू तसल्लियां देंदे ने। ओए परेशान ना होया जे ते गम ज़दा ना होया जे। 4 दिनां दी जिंदगी ए तंगियां नाल गुजार लो, फिर ऐशा ही ऐशा तुहाडे नसीबां दे अंदर। अल्लाहू अकबर, गौर कर सोने तवज्जो करना। अल्लाहू अकबर, अल्लाह मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जदों कलमा तौहीद दा ऐलान कर दिते, तरबियतां कीतियां मेरे मुस्तफा ने। अल्लाहू अकबर, मेरे नबी फरमांदे ने मेरे सहाबा ओ पहले लोगां दियां गल्लां याद करो जिन्हां दे जिस्म अंदर मेखां गड़ दित्तियां गईयां। अल्लाहू अकबर, लाओ पहले लोगां दी गल याद करो ना जिन्हां दे जिस्म नू आरा रख के 2 टुकड़े कर दिता गया, जिन्हां दे जिस्म तो लोहे दियां कंगियां दे नाल गोशत वख कर दिता गया, हड्डियां अलहदा कर दित्तियां गईयां। अल्लाहू अकबर, गौर कर सोने वीरा तवज्जो करना। अल्लाहू अकबर, अल्लाह मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने पहलियां कौमां दे अंदर एक बंदा है जेड़ा जादू दे सिर ते हुकूमत करदा है। अल्लाहू अकबर, जेड़ा जादूगर सी ए जनाब बड़े पे ते ज़ईफी दी उम्र नू
پہنچ گئے ہیں۔ اے بادشاہ نو کہن لگا مینوں کو ایک بچہ بے ذہین فتین بچہ بے، اللہ اکبر اللہ کے جنوں میں جادوگری دے گر سکھا دیواں، جنوں میں جادوگری دے سارے معاملات انہوں میں جناب دے تو آشنا کر دیں۔ اللہ اکبر اللہ میرے تو بعد تیرے کام آندا رہے گا۔ ایک ذہین تے فتین بچے دی ڈیوٹی لا دیتی ہے، اے روزانہ جادوگر کو جاندا ہے جادو دے گر سکھن واسطے۔ اللہ اکبر اللہ ایک دن گزر دیاں پیاں رستے دی اندر اس وقت دا ایک مولوی جنوں راہب تے پادری کے آ جاندے، او دا مکان تے او دا گھر سی، انہوں پوچھ دے بیٹا تو روزانہ ہی جانے تے روزانہ ہی ہونے خیر تے ہے وے؟ کہندا جی میری ڈیوٹی لائیے وقت دے بادشاہ نے فلاں جادوگر کو لو میں جادوگری دے گر سکھن واسطے جانا وا۔ کہنے لگا یار او دے کو لو جادو سکھنے تے میرے کو لو اللہ دی کلام سکھ لیا کر، میرے کو لو اللہ دی کلام سکھ لیا کر۔ اللہ اکبر اللہ کہنے لگا جی کوئی نہیں، ایک کیڑی وڈی گل ہے، اللہ اکبر اللہ تو انہوں بھی تھوڑا جا ٹائم دے دیاں گے، اللہ اکبر اللہ مگر تھوڑی جی او دے اندر سیٹنگ کرنی پائے گی۔ اللہ اکبر اللہ ہونے جادوگر کل جاندہ ہے، جدو واپس ہوندہ ہے اس راہب تے پادری کل تھوڑی دیر ٹھہر دے، کار والے پوچھ دینے اگے جلدی ہوندہ سے آج لیٹ کیوں آئے ہیں؟ کہندہ جادوگر نے تاخیر کر دیتی ہے۔ جدو جادوگر کل جاندہ ہے پھر ٹائم دے کے او دے کل پہنچ جائے پہ لیٹ پہنچ دے، جادوگر پوچھ دے لیٹ کیوں آئے ہیں؟ کرے تھوڑا جیا وقت لگ گیا سی، حالات چل دے رہے معاملات چل دے رہے۔ اللہ اکبر راہب تے پادری کہنے لگا پتر ہن تیرے تے اللہ دی ازمائش آئے گی، اللہ تینوں ازمانا چاہن گے تے اپنے پیراں تے پکے آرویں۔ اللہ اکبر اللہ ایک دن جا رہے رستے دی اندر ایک بہت بڑا اسدہا رستہ مل کے بیٹھے، ادھر دے لوگ ادھر نے، ادھر دے لوگ ادھر کھڑے نے، رستہ بالکل بند ہو چکے ہیں، لوگ بڑے پریشان نے۔ اللہ اکبر بچہ آگے بڑھ دے اپنے آپ نو ازمانا چاہن دے۔ اللہ اکبر اللہ نے پہلو جادوگری دے گران دے نال اس اسدہا یا اس موزی چیز نو سائیڈ تے کرنا چاہے مگر اس سائیڈ تے نہیں ہو رہی۔ اللہ اکبر اللہ پھر انہیں اللہ دا نام لے کے کینکر مارے ہے، وہ جانور مر جاندہ ہے، گر جاندہ ہے، رستہ صاف ہو جاندہ ہے۔ لوگاں نے کہنا شروع کر دیتا جادوگر نالو تے جادوگر دا شاگردی ود گئے ہے، پر اندرلی گل دا کسے نوں بھی پتہ نہیں۔ غور کر سونے امیرہ توجہ کرنا۔ اللہ اکبر اللہ دن گزر دے گئے، ایام گزر دے گئے، اللہ اکبر اس بچے دے چرچے عام ہوندے جا رہے نے۔ اللہ اکبر حتیٰ کہ لوگ دے کولو آ کے دم کرواندے نے، علاج بھی کرواندے نے۔ اللہ اکبر اللہ ایک دن چل دیاں اے بادشاہ دا وزیر جدیاں اکھاں کوئی نہیں سن، اکھاں ضائع ہو گئیاں، اکھاں تو نبینا ہو گئے۔ اس بچے کو لائے آ کے کہن لگا بیٹا مینوں اکھاں دے دے۔ اے بیٹا کہن لگا وزیرہ اکھاں میں نہیں دیندہ بلکہ میرا رب دیندہ۔ اکھاں کون دیندہ؟ میرا اللہ دیندہ۔ اللہ اکبر اللہ جس وقت اس بچے نے گل کہی وزیر کہن لگا او دے دربار وچوں تے میں اٹھ کے آیا ہاں، او دیاں بڑیاں منتاں سماجتاں کردا رہے ہیں، او بادشاہ اپنے آپ نو رب بھی کہلواندا سی، انہیں تا میرا کوئی فائدہ نہیں کیتا۔ بچہ کہن لگا وزیرہ رب او نہیں، رب او اے جن نے مینوں تے تینوں تے بادشاہ نو بھی پیدا کیتا ہے، او کیڑا رب ہے جڑا آسمانہ والی ذات ہے۔ اللہ اکبر اگر تو دیتے ایمان لے آویں، اپنا ایمان پختہ کر لویں، دل صادق دے نال اگر تو دی یکتانیت وحدانیت نو مان لویں، دعا میں کروں گا اکھاں میرا رب عطا فرما دے گا۔ وزیر کلمہ پڑھ لیندے، اس دور دے نبی دا تعلیمات نو قبول کر لیندے۔ بچے نے دعا کیتی ہے، اللہ نے اکھاں عطا کر دیتیاں نے۔ صبح دن چڑھے آتے وزیر اپنی کرسی تے پھب کے بیٹھے، بادشاہ کہن لگا وزیرہ تینوں تے دیستا نہیں سی یہ اکھاں کتھوں ملیاں نے، یہ اکھاں کتھوں ملیاں نے؟
ہن وزیر کہن لگا اے اکھاں مینوں میرے رب نے دتیاں نے۔ بادشاہ کہن لگا ویکھو میں اپنے وزیر نو اکھاں دی بنائی دے دیتی ہے۔ اللہ اکبر۔ اللہ وزیر کہن لگا بادشاہ بہتا چوڑے آن دی لوڑ کوئی نہیں، رب تو نہیں، رب اوے جن نے مینوں بھی پیدا کیتے تے تینوں بھی پیدا کیتے۔ اللہ اکبر۔ جدو بادشاہ نے گل سنی نا وزیر نو گرفتار کر لیا جاندے۔ اللہ اکبر۔ تینوں تعلیم کس دیتی ہے؟ اللہ اکبر۔ اللہ غور کر سونے ویرا توجہ کرنا، اس وزیر نے اس بچے دا پتہ دس دیتے کہ مینوں یہ تعلیم فلاں بچے نے دیتی ہے جنوں تو جادوگری دے گر سکھان واسطے جادوگر کل بھیجنے۔ بچے نو گرفتار کر لیا جاندے۔ تینوں یہ تعلیم کس دیتی ہے؟ بچے نے اس راہب تے پادری دا نام دس دیتے، انہوں بھی گرفتار کر لیا جاندے۔ بادشاہ دی عدالت دے اندر اللہ اکبر اس وزیر نو کیا جاندے وزیرہ اگر تو یہ تعلیم چھڑ دے میں تے چنگے ورنہ بڑی بری سزا دیاں گا۔ کہنے لگا جان تے جا سکتی ہے مگر اللہ دی توحید نہیں چھڑی جا سکتی۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے اے دے سر تیارہ رکھ کے دے جسم نو دو حصے اندر تقسیم کر دیتا گیا ہے۔ اللہ اکبر۔ مگر اللہ بھی توحید نہیں چھڑی۔ سمستقامو دی مثال بن کے بکھا دیتے۔ راہب تے پادری نو بلایا گیا ہے، اے دعوت چھڑ دے میں پہ چنگائی ورنہ انجام برا ہوئے گا۔ کہندہ جان جا سکتی ہے مگر اللہ بھی توحید نہیں چھڑی جا سکتی۔ میرے پاک پیغمبر فرما دینے لوئے دیاں کنگیاں دے نال اس راہب دے جسم دی اوپر ہوئے دا ماس کھینچیا جا رہے ہیں، ہڈیاں وکھ کر دیتیاں گئیاں نے، جسم تو سارا گوشت علیحدہ کر دیتا گیا ہے، جان جانیاں فرین سپرد کر دیتی ہے مگر استقامت دا پہاڑ بن کے وکھائے۔ بچے نو اپنی عدالت دی اندر طلب کر لیندہ بچے اگر تو ہے دعوت چھڑ دے میں تے چنگائی ورنہ تینوں بھی بڑی سخت سزا دیاں گا۔ بچہ کہندہ بادشاہ جان دیتی منظور ہے مگر اللہ دی توحید نال غداری منظور نہیں۔ بادشاہ نو چونکہ اس ذہین و فتین بچے دی ضرورت ہے، انہیں کہ انہوں ڈرا دھمکا کے اس جناب دعوت تو باز کر لینے اپنے سپاہیاں نو بھیج دے جاؤ انہوں فلاں بلند پہاڑی تے لے جاؤ اتھے جا کر کے انہوں کہ آجے بادشاہ نو اپنا رب من، اگر میں انہوں رب من لوے تے ٹھیک ہے ورنہ انہوں پہاڑی تو تھلے تکا دے دے آجے آپ ہی جناب مر کھپ جائے گا۔ اللہ اکبر۔ اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے اس سپاہی لے کر کے اس بچے نو پہاڑ دی چوڑی تے چوٹی تے چلے جان دینے جا کر کے دے سامنے اس بادشاہ دی ربوبیت دا پیغام رکھے ہے۔ اے بچہ کہن لگا جان تے جا سکتی ہے اللہ تو سوا کسی نو مشکل کشا نہیں مننا گا۔ عرشاں والے رب گیا تھے چک دن دے اللہ آسمانہ تے تو کلے زمین تے میں تیرا بندہ کلامہ۔ اللہ سونے میریاں حفاظتاں فرما۔ اللہ اکبر۔ اللہ راوی بیان کر دے انج پہاڑی نے ہلنا شروع کر دی دے سارے سپاہی زمین تے گرد گر کے مر جان دے نے۔ اے بچہ صحیح سلامت بچ جان دے۔ بادشاہ اپنی کرسی تے بیٹھا ہے، بچہ پھر دربار دے اندر آئے کہندہ نال دے کتھے ہی بچہ کہندہ اللہ نے ٹھکانے لا دیتے نے۔ اللہ اکبر۔ اللہ غور کر سونے توجہ کرنا۔ اللہ اکبر۔ اللہ نے اور سپاہی بھیجے کہندہ انہوں کشتی اندر بٹھا لو این سمندر پہ دریا دے درمیان اندر چلے جایا جے میری ربوبیت دی دعوت پیش کرے آجے مان لوے پہ ٹھیک ہے ورنہ سمندر اندر تکا دے دیا جے گل مک جائے گی۔ انجی ہوئے جدو این سمندر دے درمیان اندر پہنچے نا بچہ پھر دعا کر دے اللہ آسمانہ تے تو کلیں زمین تے تیرا توحید پرست بندہ میں کلام۔ اللہ سونے میری جان دیاں حفاظتاں فرما۔ میرے پاک پیغمبر فرما دینے کشتی نو ہچکولے لگنے شروع ہو جان دینے سارے سپاہی سمندر اندر غرق ہو جان دینے۔ بچہ پھر صحیح سلامت بادشاہ دی عدالت دے اندر بادشاہ پوچھ دے نال دے کٹھے نہیں کہندہ اللہ نے ٹھکانے لا دیتے نے۔ اللہ اکبر۔ انہوں سر پھڑ کے بیٹھے غور کرے آجے سونے توجہ کرینا ویکھنا بچے
بچے نے استقامت دا پہاڑ بن کے دکھا دیتے۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر نے انہاں لوگاں دی مثال اپنے صحابہ نو دیتی ہے، اپنے یاراں نو سمجھائیے۔ اللہ اکبر اللہ، اے بچہ کہنے لگا بادشاہ اگر تو میرے کولوں واقعی جان چھڑانی چاہنا ہے، اگر تو چاہنا ہے کہ میرے کولوں تیری جان چھٹ جائے، انج کرنا پوری اپنی رعایا نو ایک گراؤنڈ دے اندر، ایک میدان دے اندر جمع کر۔ اللہ اکبر اللہ، جناب اس گراؤنڈ دے اندر عوام نو جمع کیتا جاندہ ہے، اعلان کیتا جاندہ ہے، آس پاس دے لوگ اس جگہ تے جمع ہو جاندے نے، ایک کھجور دا تنا نصب کیتا جاندہ ہے۔ اللہ اکبر اللہ، اس بچے نو کھجور دے تنے دی اوپر لٹکا دیتا جاندہ ہے۔ غور کر سونے توجہ کرنا، اے بچہ کہندہ بادشاہ ہن اپنے تیر دے ترکس وچوں تیر لے کر کے، اپنا نام لے کے میرے وال تیر چلا کے میں نو قتل کرنا۔ اللہ اکبر اللہ، بادشاہ نے بڑے تیر مارے، کوئی بھی نشانے پہ تیر نہیں لگدا۔ اے بچہ اپنے ترکس وچوں تیر کٹ دے، اپنی کمان دین دے، کہنے لگا بادشاہ اب میرا تیر تے میری کمان تے میرے رب دا نام لے کے میرے وال تیر سٹنا۔ جدو اللہ دا نام لے کے تیر وجیا تے بچے بھی کن پٹی تے تیر وج دے، بچہ شہید ہو جاندے۔ جتنے لوگ جمع سن سارے کہنے لگے بادشاہ اج تک سانو غلطی ہینڈل کردہ رہے، اج تک سانو پلیکھے اندر ہی پائی رکھے آئی، تو ٹیل مار لے اس بچے نو قتل کرنے واسطے، مگر تیرے واس نہیں چلے آ۔ جس بچے دے رب دا نام لے کے تو تیر مارے، بچے دی جان رو پرواز ہو گئی ہے۔ اسی سارے ہی اس بچے دے رب تے ایمان لے آن دا اعلان کر رہے ہیں، اسی سارے ہی او دے تے ایمان لے آئے ہیں۔ اللہ اکبر اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پھر اس بادشاہ نے ایک خندق کھو دیئے، او دی اندر آگ بال دیتی ہے۔ اللہ اکبر اللہ، جیڑا اللہ دی توحید دا اقراری ہے انہاں نو اس خندق دے اندر سٹی جا رہے ہیں، اس بالدی ہوئی آگ اندر سٹی جا رہے ہیں۔ اللہ اکبر اللہ، لوکاں نے جانا دے دیتیاں نے مگر اللہ دی توحید نال غداری نہیں کیتی، تائیں قرآن نے کہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا۔ اے مثالہ جدو میرے پاک پیغمبر نے اپنے یاراں نو دتیاں نا، پھر میرے نبی دے یاراں نے کی ہو جیا جناب۔ اللہ اکبر وطیرہ اپنائے، آئے مثال دیواں پہ گل مکائیے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے کلمہ توحید دا اعلان کر دیتے۔ اللہ اکبر اے نوجوان غلام در غلام زندگیاں بسر کرنے والے، اپنے باقا دے کر دے اندر پہ مجسمے دی روزانہ صفائی کر دے، روزانہ چاڑ پونج کر دے، مگر ہن جدوں کولوں دی گزر دے اے دیتے تھکاں سٹ دے جناب، انہاں نو برا پلا کہیں دے۔ دسن والے ہیں دسیا امیہ تیرا غلام جڑا بلال ہے، اللہ اکبر اللہ تیرے بت تے مجسمے تے خدا دی توہین کر دے، امیہ انج سامنے بٹھا لیں دے۔ اللہ اکبر اللہ تے کہندہ امیہ تینو اوے مل لے آیا میں بیٹھے نکمے تائی، اناج کھوایا میں ہو گیا مومن اج، پتائے پائے میں حضرت بلال اگوں، آہو پکار دا نام محمد والا، اے کال جے ٹھار دا بھئی نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ حضرت بلال فرمان دے امیہ اے پوج پوج بہت ساری عمر لنگا لئی، رب تو بگانے
ہو کے اوے عمر گوا لئی شکر خدا دا دولت اوے وحدت دی پا لئی پڑھ لیا کلمہ دلوں اوے مدنی سردار دا نام محمد والا کالج ٹھار دا بھئی نام محمد والا حضرت بلال رضی اللہ تعالی نے جدوں بے بانگے دول کلمے دا اعلان کر دیتے اللہ اکبر لاتے پھر بلال دے گل اندر پھلاں دے ہار نہیں پے پھر بلال دے اوپر پتھیاں نچھاور نہیں کیتیاں گئیاں پھر بلال دے اوپر نوٹاں دیاں بارشاں نہیں کیتیاں گئیاں اور بلکہ ریت تے پتھراں تے اوے پھرن گسیٹ دے بدن تے داغ پہ گئے جی میں پھول نے سیٹ دے درد مند دل ویکھ اوے اکھیاں پہ میٹ دے پر ترس نہ کھاوے ہرگز اوے ٹولا کفار دا نام محمد والا اوے کالج ٹھار دا بھئی نام محمد والا حضرت بلال رضی اللہ تعالیٰ دے پیرام اندر رسیاں پا دیتیاں نے امیہ بے ایمان نے اللہ اکبر اللہ جناب گھنڈے منڈیاں دے ہتھاں دے اندر پکڑا دیتیاں نے او حضرت بلال رضی اللہ تعالیٰ نکیلے پتھراں پہ گسیٹ دے پھر دے نے حضرت بلال نو تپ دیاں ہویاں ریتاں پہ گسیٹ دے پھر دے نے اتے حضرت بلال نو تکھیاں سولاں دے اوپر لٹا دیتا جاندے حضرت بلال رضی اللہ تعالیٰ دے کوڑے برسائے جاندے نے اللہ اکبر اللہ ایک وزنی پتھر حضرت بلال دے سینے دی اوپر رکھ دیتا جاندے کولوں دی گزرن والے پوچھ دینے بلال اس قدر تینوں مارے آ جا رہے ہیں وزنی پتھر تیرے سینے تے وے تیرا دم گھٹدا نظر آ رہے ہیں کی کیفیت ہے اللہ اکبر لکھ بلال سینے پتھر تے پھل گلاب دسیندا اے واہ واہ پیار محمد والا تے لوں لوں لذتاں دیندا حضرت بلال رضی اللہ تعالیٰ اونچی آواز نال کلمہ بول دینے اللہ اکبر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ میرے پاک پیغمبر دا دیوانہ کولوں دی گزر داوے اللہ اکبر لاتے حالات ویکھے تے میرے نبی نو فرمان دینے سونیا بلال دیاں حالتاں بڑیاں خراب نے مکے والے بڑا ظلم پہ کر دینے بلال نو بڑے جناب دکھ دیتے جا رہے نے میرے پاک پیغمبر فرمان دینے ابو بکر جا بلال کل جا کے بلال نو میرا سلام اکھی نالے میرا ایک پیغام بھی دے دیوی میرے پاک پیغمبر دا دیوانہ احد احد دے نعرے بلند پیا کر دے امیہ بے ایمان ہاتھ اندر کوڑا پکڑے تے ماری جا رہے حضرت ابو بکر فرمان دینے اے ظالم کچھ تے شرم کر جا کچھ تے حیا کر جا کیوں اس غریب تے اتنا ظلم پیا کرنے اللہ اکبر کہہ لگا ابو بکر تو سائیں نانو خراب کیتا ہوئے حضرت ابو بکر صدیق فرمان دینے بلال پاک پیغمبر نے تیرے نام سلام بھیجے آوے حضرت بلال دے دل دیو کی کیفیت ہوئے گی تیئی دے عباسیہ جدو میرے پاک پیغمبر نے بلال دے نام سلام بھیجے ہوئے گا حضرت بلال اکھاں کھول دینے اللہ اکبر لاتے فرمان دینے ابو بکر بلال پاک پیغمبر نے نال فرمایا کلمہ ہولی پڑھ لیا کر جی میں اچھی کلمہ پڑھنے تینوں بہتا مار دینے بہتا چڑھ کے مار دینے آہستہ پڑھ لیا کر حضرت بلال فرمان دینے یا تو دل کا رشتہ ہم کسی سے جوڑا نہیں کرتے تھام لے ہاتھ اگر
تو عمر بھر چھوڑا نہیں کرتے۔ حضرت بلال فرماندے نے ابو بکر میرے مصطفیٰ نو کہہ دے سونیا پہلو اچھی پڑھن دیاں عادتاں نہیں سی پانیاں، جے ہن عادتاں پہ گئیاں نے تے بلال نو ہن مزے لے ہی لین دیو۔ انہاں دے کلیجے ساڑ کے بلال دے سینے ٹھنڈ پہ ہی لین دیو۔ اللہ اکبر، غور کر سونیا توجہ کرنا۔ پھر بلال نو آزادیاں ملیاں، میرے پاک پیغمبر دا دیوانے انج صدیق دے کندھیاں تے ہاتھ رکھے ہوئے نے، اللہ زخم نال جسم چورے، میرے پاک پیغمبر علیہ السلام دار ارقم دے اندر نے، انج بلال نو میرے پاک پیغمبر ویندے نے تے کہندے نے میرا یار آئے، اللہ اکبر، اللہ میرا محبدار آئے۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو اپنے سینے دے نال بلال نو لگا بے نے، آقا فرماندے ہون گے بلال دس نہ کی کیفیتاں نے، سونیا محبوبہ تو ہاڈے سینے نال سینہ لگ گئے، اللہ نے سارے دکھی دور کر دیتے نے۔ غور کرو سونے امیرہ توجہ کرنا، اللہ اکبر، لے او لوگ نے جنہاں نے مثالاں قائم کر دیتیاں، قرآن شاہد ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون۔ ان ابی ذر رضی اللہ عنہ قال اوصانی خلیلی اللہ تشرک باللہ شیئا وَإِن قُتِعْتَ او حرکتا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت ابو ذر فرماندے نے مصطفیٰ نے میں نو وصیت کی تھی، فرمایا ابو ذر تیری لاش دے ٹکڑے ٹکڑے کیوں نہ کر دیتے جان، تینوں اگ اندر کیوں نہ جلا دیتا جائے، مگر اپنے اللہ نال شرک کرنا نہیں کرنا۔ فرمایا توحید تے پکیاں تو ہو جا۔ پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کائنات اندر بسنے والے انسانوں بڑیاں پریشانیاں آن گیاں، بڑے دکھ آن گے، بڑیاں مصیبتاں آن گیاں۔ اللہ دا قرآن کہندہ ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، اسی ضرور آزماواں گے، کتے خوف نال آزماواں گے، کتے پوکھ دے کے آزماواں گے، کتے جاناں بھی کمی دیاں گے، کتے مالاں بھی کمی دیاں گے، کتے پھلاں بھی کمی دیاں گے۔ اللہ فرماندے نے ساریاں آزمائشاں آزمان تو بعد وَبَشِّرِ الصَّابِرِينَ، جیڑا انہاں پہ صبر کر جائے، فرمایا انہاں واسطے خوشخبریاں نے صبر کنجدہ، فرمایا الَّذِينَ اِذَا أَصَابَتْهُمْ مُصِیبَہ، جنہاں نو کو دکھ مصیبت آ جائے تے پھر جزا فدا نہیں کر دے، واہ ویلا نہیں کر دے، کہندے نے قالوا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون، فرمایا کلمہ اپنی زبان چ بول دے نے، اللہ جی پھر انہاں واسطے تیار کی کیتا جے، اولئک علیہم صلوات من ربہم ورحمہ، فرمایا وہ لوگ نے جنہ تے آسمانہ دی طرفوں اللہ رحمتاں بھی بھیج دے تے سلامتیاں بھی بھیج دے، اور انہاں لوگاں واسطے اللہ نے کامیابیاں بنا چھڑیاں نے۔ آئیے اس پرفتن دور دے اندر ضرورت ہے استقامت دی، یہ تے ساڈا ایک دن کاروبار نہ چلے تے اسی جناب پتہ نہیں کدے جا کے بوئے تے بہ جائی دے، کوئی عیسائی ہوئے، کوئی سکھ ہوئے، کوئی یہودی ہوئے، کوئی نہیں ویندے اسی، بس سانو ساڈا مطلب چاہیے ہے، وہ پاویں کبے شرک کر، پاویں کبے کفر کر، اسی کرن لی تیار ہاں، کیوں؟ سانو مطلب چاہیے ہے۔ نہیں میرے ویر، نہیں، عقیدہ اپنا پختہ بنا لیجئے۔ میرے مصطفیٰ نے فرمایا 70,000 بندے ایسے بغیر حساب تو جنت اندر جان گے۔ اللہ اکبر، اللہ جنہ دا اے ہو جیاں چیزاں پہ کوئی یقین نہیں ہوئے گا، یقین ہوئے گا تو اکو گالتے ہوئے گا وَمَا تَشَاءُونَ إِلَّا اَن یشاء اللہ، جو جگ چاہے او نہیں ہوندا، جو رب چاہے او
وہی ہوندا ہے جو عرشاں دا رب چاہے. اس واسطے اے اپنا عقیدہ بنا لیجئے اللہم لا مانیا لما آتیتا ولا موتیا لما مناتا. اللہ جنوں تو دینا چاہیں سارا جگ مل کے روکنا چاہے روک سکدا نہیں، تے جدے تو عرشاں والا رب روکنا چاہے سارا جگ چاہے اسی دے دیئے انہوں کوئی دے سکدا نہیں. عقیدہ بنا لیجئے رب دنیا تے بھی عزت دے گا، اگلے جہار اندر بھی. اللہ خالق کی کائنات کو دعا ہے اللہ رب العزت میرا تیرا بھلا فرمائے. وما توفیقی الا باللہ.